مستنجد باللہ ایک باری آیا سونے غوث پاک سرکار دے کول 10 اشرفیاں دے تھیلے لے کے آیا اشرفیاں دو سونے تے چاندی دے درہم تے دینار بڑے قیمت والے روپیے ہوندے سن 10 خادم ہوندے نال ہر بندے ایک ایک تھیلا چایا ہوا ہے پیر غوث پاک سرکار دی بارگاہ دے اندر نظرانہ لے کے آئے مستنجد باللہ جدوں میرے پیر غوث پاک سرکار دی بارگاہ دے اندر آیا آ کے عرض کیتی یا غوث العظم اے نظرانہ قبول فرما لو میرے پیر غوث پاک سرکار نے انکار فرمایا انہیں دوبارہ اصرار کیتا ہوں ادب کرن والا ہے سی پیران دا انہوں پتا ہے سی غوث پاک سرکار دی شان دا کنی ایک عظمت سی میرے غوث پاک سرکار دی انہیں پھر اصرار کیتا ہوں حضور مہربانی فرماؤ قبول کر لو میرے پیر غوث پاک سرکار جلال دے اندر آیا آپ سرکار نے ایک تھیلی لئی ہوندے خادم کھڑو آپ سرکار نے بَعَصَرَهُمَا بِيَدِهِ فَسَالًا دَمًا آپ سرکار نے انج اپنے ہتھاں دے اندر لے کے جدو انہوں نے چوڑیا ہوں دے وچوں خون دیاں نہراں جاری ہو گئیاں میرے غوث پاک سرکار جلال دے اندر آیا آپ سرکار نے فرمایا اگر تیرے خون رسول ہون دا حیا نہ ہوندا بادشاہ واسطے قریشی ہونا شرط ادو سید بادشاہ ہوندے سن بنو عباس دا خلیفہ سی بنو عباس دا خلیفہ سی بڑا وڈا خلیفہ سی مستنجد باللہ قریشی سی رسول اللہ دا خون مبارک سی جدو غوث پاک سرکار دے کول آیا آپ سرکار نے انج کر کے تھیلی نے چھوڑی وچوں خون نکلیا فرمایا اگر مینوں تیرے خون رسول ہون دا حیا نہ ہوندا لولا حرمت باتصاله برسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم لترکت الدم یجری الى منزلہ حضور غوث پاک سرکار نے فرمایا اگر تیرے خون رسول ہون دا یا نہ ہوندا تے میں اج انہاں تھیلیاں چوں اتنا ایک خون نچوڑ دا کہ وہ خون تیرے گھر تک جاری ہو جاتا لیکن میں تیرا حیا کر کے صرف رسول دا خون ہون دی وجہ تو کہ لوگاں دے سامنے تیرا راز نہ کھلے آخر بادشاہ مستنجد باللہ جدو حیران ہویا شرمندہ ہویا غوث پاک سرکار دے سامنے تے ہاتھ جوڑ کے عرض کردہ اندہ جی جانتی واری کو شاید توفہ تے عطا فرما دیو کو کھان پین والی شاید چا دیو میرے غوث پاک سرکار نے انج اپنا ہاتھ مبارک آسمان الودھایا کچھ بندے جڑا نا ولیاں تے ہن ایڈا ایک بھوکن لگ پینے کہ چلو بندہ ہوندا نا کسے ایک کدے دیوار بکواس کردا ہے جڑے کرامات دے منکر نے چلو جڑے منکر ہیں انہاں نال تے ساڈی گل ہی نہیں نا ساڈے اہل سنت و جماعت دا عقیدہ ہے کرامات الاولیاء حق اللہ دے ولیاں دی کرامت حق ہوندی ہے ہن انہاں بندیاں بابیاں دی شان بندہ کیویں سمجھاوے انہاں بندہ کیویں دسے غوث پاک دی ایڈی شان ہے جڑے بندے ساری زندگی انب کھادے ہی نہیں ان کی پتہ ہوندا ہے انب میٹھا ہوندا ہے یا کھٹا ہوندا ہے جڑے بندے ساری زندگی حلوہ کھادے ہی نہیں ان کی پتہ ہوندا ہے میٹھا ہوندا ہے یا نمکین ہوندا ہے جڑے بندے ساری زندگی کھیر کھادی نہیں ان کی پتہ ہوندا ہے کھیر دی لذت کی ہے جنہ دے مذہب وچ بابا ہووے ہی نہ ساڈا قصور تے نہیں سان تے اللہ ہر دور وچ یا غوث پاک عطا فرمایا یا داتا علی حجویری عطا فرمایا ہے کچھ بندے ہیں ایسے منکر جڑے اللہ تعالیٰ دے ولیاں دی کرامات نہیں مندے وہ اپنا شجرہ ویکھ لین جو انہاں دے مذہب وچ بابا نہ ہوے تے ساڈا قصور کوئی نہیں اللہ تعالیٰ سن ہر دور وچ کوئی نہ کوئی ولی عطا فرمایا ہے میرے پیر غوث پاک سرکار نے اپنا ہاتھ مبارک آسمان الودھایا 2 سیب حضور غوث پاک سرکار نے منگائے ایک سیب مستنجد باللہ نو دیتا ایک سیب حضور غوث پاک سرکار نے اپنے ہاتھ مبارک دے اندر لے کے چیریا جدو غوث پاک سرکار نے اپنے ہاتھ مبارک دے اندر سیب لے کے چیریا تفوح منہا رائحۃ کالمسکی جڑا سیب غوث پاک سرکار نے چیریا اس سیب دے وچوں خوشبو دے ہلے اٹھے کستوری دے ہلے آئے جڑا اس بادشاہ مستنجد باللہ نو سیب عطا فرمایا وَقَسَرَ الْمُسْتَنْجِدُ اللَّتِي بِيَدِهِ فَإِذَا
غوث پاک سرکار نے اس بادشاہ مستنجد باللہ نو سیب عطا فرمایا جدو انہیں سیب چیریا ان دے چو کیڑے نکلے بڑا حیران ہویا غوث پاک سرکار نو آندہ جناب سیب تے دو میں دھواڑے ہاتھ چاہے نہیں سیب دو میں تسا منگائے نے سیب آندہ موسم بھی نہیں غوث پاک سرکار سیب منگائے نہیں اے تے کرامت ہندی ہے جڑی عقل چناوے سمجھ چناوے اپنا سیب چیریا وچو خوشبو نکلی کستوری دے ہلے آئے کستوری دی خوشبو آئی جدو بادشاہ سیب چیریا اندے چو کیڑے نکلے او غوث پاک سرکار دی بارگاہ دے اندر عرض کرداوے آندے جناب کی وجہ سیب دو میں تسا منگائے نے ایک جو خوشبو آ رہی ہے ایک جو کیڑے پہ نکل دینے آپ سرکار نے غوث پاک نے فرمایا اللہ مستہا ید الظالم فدودت فرمایا جیڑی شائنو ظالم دا ہاتھ مس کر جاوے جیڑی شائع فرمایا ظالم دے ہاتھ چا جاوے ان دے کیڑے بن جاندے نے جیڑی شائع اللہ دے ولی دے ہاتھ چاوے ان دے جو ہمیشہ خوشبو ہوندی ہے آپ سرکار نے فرمایا جیڑی شائع ظالم دی ہتھی آ جائے نا ان دے مڑ کیڑے ہی جس دے نے 75 سال ہو گئے نے ساڑھے ملک کے جو کیڑے والے بادشاہ ہے سن ایسے وقت والے ٹکرے اور کچھ نہ کر دے یہود و نصارہ ہن تک مسلمانہ تے حملے کر کے فلسطین دے اندر اور کچھ بھی نہ کر دے تے کم از کم کمینے ایک باری بیان دے چھڑ دے کہ خبردار آنکھ نہ چاہوے جے ملک پاکستان دے حکمران جے صحیح سلامت نے زندہ نے ملک پاکستان دے حکمران جیسی الحمدللہ مسلمان لیکن انہوں نے ایک باری بھی حیا نہ آئی بلکہ الٹا انہوں لاہور دے اندر فیسٹیول شروع کرا دیتا ہے اوتھے انہاں کڑیاں نو بجائن والا کام شروع کر دیتا ہے انہوں غیرت نہ آئی مسلمانہ دا خون بیک کے جیڑی شاید ظالم کے ہاتھ سے چاہ جاوے ان دے کیڑے بن دینے اللہ فرماندہ ہے قرآن ظاہر الفساد فی البر والبحر بما قصبت عید الناس اللہ فرماندہ ہے خشکی اور تری دے اندر فساد برپا ہندے ہی تائیں لوگاں دے بما قصبت عید الناس بس سبب اس کے جو لوگوں کے ہاتھوں نے کمایا یعنی جڑے لوگ عمل کرتے ہیں انہاں دے کرتوتاں دی وجہ تو دھاڑے تے عذاب ہوندے نے بادشاہ صحیح ہوئے تو پھر عوام کیڑیاں مکوڑیاں نہیں جیندے پھر عوام زندہ دلیر ہو کے جیندے نے بادشاہ صحیح ہوئے تو عوام صحیح ہو جاندی ہے جے عوام گناہگار ہو عوام گناہ چھڑ دے وے عوام صحیح ہو جاوے تو پھر معاشرہ سارا اپنے آپ ہی رحمت والا بن جاندا ہے معاشرہ جدو ظالماں دی ہتھی آوے او تو ہر پاسے کیڑے مکوڑے نظر آندے نے ایو جے بادشاہاں دی اکھ وچ اکھ پا کے گل کرنا اے بھی صرف اور صرف غوث پاک سرکار دی شان آئی غوث پاک تو بعد غوث پاک تو ود کے کسے بادشاہ نو اندے منہ تے حق سچ نہیں آکھیا ہاں اے ہو جے بندہ علامہ اقبال کلندر لاہوری صدیاں بعد پھر پیدا ہویا جائے اپنے پتر جوید اقبال نو جدو خط لکھیا تے آپ سرکار نے مغربی جمہوریت تو ہٹا کے انہاں دی تعلیم و تربیت تو ہٹا کے اقبال اپنے پتر نو ایک کوئی فکر دیتی ہو سکیا انہاں دیاں گڈیاں کوٹھیاں نہ ویکھی انہاں دا مادہ پرستی والا دور نہ ویکھی انہاں دی سائنس نہ ویکھی صرف اور صرف محمد عربی دی شریعت ویکھی علامہ اقبال کلندر لاہوری رحمت اللہ تعالیٰ علیہ اپنے پتر جوید دے نام جڑا خط لکھیا آپ فرماندے نے فرمایا دیار عشق میں اپنا مقام پیدا کر دیار عشق میں اپنا مقام پیدا کر نیا زمانہ نئے صبح و شام پیدا کر خدا اگر دل فطرت شناس دے تجھ کو خدا اگر دل فطرت شناس دے تجھ کو سکوت لالا گل سے کلام پیدا کر اٹھا نشیسہ گرانے فرنگ کے احسان
شیشہ گران سائنسداناں نوں آندے نے آپ سرکار اپنے پتر نو ایک خطاب دیتا فرمایا دنیا دے مال تو آزاد ہو جاویں سونے نبی سرکار دی ولادت تے کسرا بادشاہ دے محل دے 14 کنگرے ڈگے سونے نبی سرکار سبق دیتا فرمایا میں دنیا دے محل بنان نہیں آیا اے محل دیکھ کے جنت دے محل بنوا بنایا وا پیر غوث پاک سرکار نے صدیاں بعد وہی سبق دیتا آپ نے بادشاہ دے منہ تے حق آ کے دسیا فرمایا بادشاہاں تو اسی کدی بھی محظوظ ہونے والے نہیں اساں اللہ دے ولیاں تو محظوظ ہون والے ہاں یا سونے نبی تو محظوظ ہون والے ہاں اس تو صدیاں بعد علامہ اقبال آیا آپ نے بھی اپنے پتر نو یہی درس دیتا فرمایا اٹھانا شیشہ گرانے فرنگ کے احسان سفال ہند سے مینا و جام پیدا کر میں شاخ تاک ہوں میری غزل ہے میرا ثمر آپ فرماندے نے فرمایا میں شاخ تاک ہوں میری غزل ہے میرا ثمر میرے ثمر سے میں لال فام پیدا کر اور آخر دے اندر آپ نے گلی ختم کر دیتی فرمایا میرا طریق امیری نہیں فقیری ہے میرا طریق امیری نہیں فقیری ہے میرا فرمایا راہ اوہی ہے جڑا راہ غوث پاک سرکار والا ہے داتا علی حجویری والا وے خواجہ غلام فرید پیر مہر علی سخی لال شہباز کلندر بابا فرید والا راہ ہے فرمایا میرا راہ اورانی جس راہ نو ویکھ کے جنہ دیاں گڈیاں تے کوٹھیاں ویکھ کے کیسر اور کسرا دے محل یاد آ جاون جنہ دیاں گڈیاں کوٹھیاں ویکھ کے بش تے امریکہ دے بڑے بڑے وزراء دے محل یاد آ جاون اوباما ورگیاں دے محل یاد آ جاون اقبال فرمایا نا نا میں او بندہ نہیں فرمایا میرا طریق امیری نہیں فقیری ہے خودی نہ بیچ غریبی میں نام پہ